میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان تن بھیناں چوہیاں۔ ایہہ داستان الیاس گھمن جی دی کتاب جنور باتاں وچوں لئی گئی اے۔ ایہہ میرے سجنو، ایہہ داستاناں افسانوی ہوندیاں نیں، جنہاں وچ کوئی نہ کوئی سبق ہوندا اے۔ ایہہ داستان وی کجھ انج دی اے۔ اس داستان دی فرمائش کردے نیں رودرپورہ اتراکھنڈ توں محبوب خان تے رتن سنگھ، مٹھہ ٹوانہ خوشاب توں یاسر رحمان، راوی ریان توں طارق علی مغل، نیازی اڈہ لاہور توں محمد یونس گجراتیا، کراچی توں محمد ندیم، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، راولپنڈی توں رانا جعفر، پنڈ ورن توں شبیرہ تے ساکا، شیخوپورہ توں رانا محمد ہارون خان، لاہور توں اعظم منیر، چڑھدے پنجاب جلال آباد توں ہرپال کمبوج تارے والا، جودھا بھینی توں باغیچہ رنگلا، یمونا نگر ہریانہ انڈیا توں اشوانی چوہدری۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ تن بھیناں چوہیاں سن۔ جدوں اوہ گھبراٹیاں ہوئیاں تے اوہناں دے ویاہ ہو گئے۔ اک دی جنج بیلے سلواڑاں وچوں آئی۔ اوہدا گھر والا ڈاڈھا سوہنا سی۔ بیلے وچوں رکھاں توں ڈگے پھل کھا کھا کے واہوا سوتریا سی۔ دوجی دی جنج کھیتاں دے کماداں وچوں آئی، جتھے کماد دے گنے پاڑ پاڑ کے اوہدے گھر والا وی چنگا گبھرو ہو گیا سی۔ تے تیجی دی جنج چکی دے پڑاں پچھوں آئی۔ اوہ بھڑولیاں وچوں کنک کھا کھا کے پلیا ہویا سی۔ بیلے والا چوہا ووہٹی دی ماسی دا پتر سی تے کماد والا اوہدے مامے دا۔ چکی دے پڑاں والے نال چوہی دا معاشقہ چلدا سی تے ایہدی پیار محبت دی شادی سی۔ تنے گھبراٹے جنج لے کے چوہیاں دے گھر آ ڈھکے تے اپنیاں اپنیاں سوانیاں لے کے جاندے رہے۔ خدا دا کرنا ہویا بھئی دریا وچ ہڑھ آیا تے پانی بن توڑ کے بیلے وچ آ وڑیا۔ چوہی اپنی کھڈ وچ ای سی تے چوہا اپنے یاراں بیلیاں نال بیلے وچ سیر سپاٹا کرن نکلیا سی۔ جدوں اوہنے ہڑھ دا پانی وگا تگ آؤندا ویکھیا تے اپنی گھر والی دی فکر ہوئی، اوہنے اوتھوں دڑکی لائی تے اپنی کھڈ کول آ پجا۔ جدوں اوہنے آ کے ویکھیا تے پانی کھڈ وچ وڑ گیا سی۔ ساہ گھٹن نال چوہی مر گئی سی۔ چوہے دے دل تے کیہڑی بیتدی اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے شعری انداز وچ لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ چوہی اوتھے ڈب موئی تے چوہا پاؤندا وین۔ او کمادے آ وڑیا سی جتھے دوجی بھین۔ اینے چر نوں بلی پنڈوں آ کمادے وڑدی، دوجی دے او گھر والے دے آ سرے تے چڑھدی۔ گنے دا او مڑھ سی ٹکدا، بلی پھڑ لیا۔ مار جھڑپا بلی نے جی تھلے دھر لیا۔ کھا کے اوہنے ڈھڈ جی بھریا، منہ سواردی جاوے، منہ سواردی جاوے۔ اینے چر نوں بیلے والا چوہا اوتھے آوے۔ سالی نوں او آکھن لگا، بھین تیری ڈب موئی، بلی تیرا بندہ کھا گئی، اینی چنگی ہوئی۔ دوویں بہہ گئے سوگ مناون، چوہی وین جی کردی۔ غم چ اپنے چوہے دے او ٹھنڈے ہوکے بھردی۔ ٹر پئے دوویں پنڈ دے ولے، تیجی دے کول آئے، تیجی دے کول آئے۔ آ کے اوہناں تیجی نوں جی سارے حال سنائے۔ پانی دے وچ ڈب کے مر گئی میرے گھر دی چوہی۔ کم جی کیتا ڈاڈھا اوہنے، مریا سی بھنوئیا۔ چوہے دوجی چوہی دے جی رکھیا ہتھ روپیا۔ اوہدے نال جی منگنی کر کے مڑ وطناں نوں آیا۔ نپی اوہنے چوہی آ کے ڈاڈھا سوگ منایا۔ میرے سجنو، جدوں اک دی گھر والی مر گئی تے دوجی دا گھر والا مر گیا، تیجی بھین ڈاڈھا افسوس کرن توں بعد آکھن لگی، رب دے کماں وچ کوئی دخل نہیں دے سکدا۔ ساریاں نے اک دن اس دنیا نوں چھڈ کے جانا اے۔ ہر کسے دے جان دا وقت مقرر اے۔ تہاڈے دوواں دے گھر اجڑ گئے نیں۔ چنگا کرو تے ہن تسیں دوویں ویاہ کر لؤ۔ اوہنے دوواں دی منگنی کر دتی تے بیلے والا چوہا واپس مڑ گیا۔ اینے چر نوں دریا دا پانی وی لہہ گیا سی۔ اوہنے جا کے اپنی چوہی نوں دفن کیتا تے اس توں بعد کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ دوجی واری ویاہ دی خاطر کرے سامان جی اکٹھا، کرے سامان جی اکٹھا۔ کھانا دانا اکٹھا کردا پھردا سی اوہ نٹھا۔ سدا دتا گھر گھر جا کے جنج دے نال جی جانا۔ مر گئی میری گھر دے والی، مینوں فیر ویاہنا۔ رشتے دار جی رسے پھردے، کیوں کرے توں دوجا۔ تھلے اوہنے کھڈ سی کڈھی، اتے سر دا بوجھا۔ گھر گھر اوہ مناون جاندا، رسے ساک سی جیہڑے۔ کوئی نہ منے اوہدی سجنو، پے گئے لمے جھیڑے۔ یاراں نوں اوہ لے کے آخر چوہی ویاہن لئی جاندا، چوہی ویاہن لئی جاندا۔ تیجی نوں اوہ جا کے یارو سارا حال سناندا۔ دوجی وی نہ منی اوتھے، انگ ساک نہیں کتھے۔ کوئی وی رشتے دار نہ ہوسی، جاواں گی میں جتھے۔ آکھن لگا میں جو تیرا، کی کرنا توں ساکاں۔ کلی بھین جی ڈب کے مر گئی، ماردی ہونی ہاکاں۔ جے کوئی اوہدے کول ہوندا تے اوہدی جان بچاؤندا۔ توں تے یاراں بیلیاں دے نال موجاں رہیا مناؤندا۔ بڑیاں یارو منتاں کردا، گل منی نہ اوہدی، گل منی نہ اوہدی۔ تیجی بھین کی کردی یارو، پے گئی اوہ تاں سوچی۔ آکھن لگی توں کمادے ایہنوں لے کے جا۔ انج اوہ دوواں دا جی اوتھے ہویا فیر ویاہ۔ دوویں وچ کماد دے جا کے نال خوشی دے رہندے۔ ہسدے کھیڈدے زندگی کردے، اکٹھے اٹھدے بہندے۔ بچے فیر جوان جی ہوئے، رشتے اوہناں کیتے۔ انج سی اوہناں دوواں دے جی دن زندگی دے بیتے۔ انج سی اوہناں دوواں دے جی دن زندگی دے بیتے۔ انج سی اوہناں دوواں دے جی دن زندگی دے بیتے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، زندگی ایہناں دکھاں سکھاں دا ہی ناں اے۔ بہرحال، ایہہ زندگی نوں گزارنا ہی پیندا اے۔ کسے شاعر نے لکھیا سی، دکھ میں کٹے یا سکھ میں بسر ہو، جینا تو ہر حال میں ہوگا، امرت ہو یا کوئی زہر ہو، پینا تو ہر حال میں ہوگا۔ میرے سجنو، ایہہ زندگی چار دناں دی اے، ایتھے کسے نے ڈیرے نہیں لا لینے، نہ کوئی رہیا اے تے نہ کسے رہنا اے۔ ایسے توں ہی اس دنیا نوں فانی دنیا آکھدے نیں تے فانی دنیا ساڈے واسطے اک سراں دے برابر اے، جتھے آ کے کجھ دیر اسیں ٹھہرنے آں تے فیر مڑ اگلے سفر نوں ٹر پینے آں۔ تے ایتھے کدی کسے نے پکے ڈیرے نہیں لائے۔ ساریاں نوں اپنے گھر دی تانگھ ہوندی اے، اپنی منزل دی تانگھ ہوندی اے۔ کجھ دیر اس دنیا دے رکھ دے سائے دے تھلے بہندا اے تے فیر اپنا سفر شروع کر کے اپنے گھر ول نوں ٹر جاندا اے۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔